ایہہ بزرگاں نوں پچھ رہے آں بئی ایہہ ککڑ لئی پھردے نیں، کی کرنا ایہناں؟ سرائیکی وچ گل کرو گے جی؟ جی، جی۔ السلام علیکم، کی ناں ہے تہاڈا؟ منوتی ہے، عبدالحکیم۔ عبدالحکیم؟ ہاں جی، ہاں جی۔ تے ایہہ تسی جیہڑا لئی پھردے جے، ایہہ کی چیز ہے؟ ایہہ ککڑ ہے جی، منوتی دا۔ منوتی دا ککڑ ہے؟ ہاں جی، ہاں جی۔ تے ایہہ تسی کینوں دینا ہے؟ ایہہ ایتھے دربار تے دیونا، جیہڑے مزار وار بیٹھے نیں۔ اچھا، ایہہ تسی کس خوشی دے رہے جے؟ ایہہ بیٹے دی خوشی دا، اللہ بیٹا دے۔ اللہ نے تہانوں بیٹا دتا ہے کہ دینا ہے؟ نہیں، دینا ہے، دتا کوئی نہیں۔ اچھا، تے ایہہ کون نیں؟ ایہہ انہاں دی کاکی ہے۔ ہاں؟ کاکی ہے، بیٹی ہے۔ اچھا، ایہہ بیٹیاں نیں؟ ہاں جی، ہاں جی۔ بیٹا نہیں ہے؟ نہیں، بیٹا کوئی نہیں۔ اچھا، ناظرین، تسی ویکھ رہے جے، بابے ہوری مرغا لے کے آئے نیں تے ایہناں منت منی ہوئی ہے بئی اگر سانوں اللہ بیٹا دیوے۔ کیوں جی؟ جی ہاں، جی ہاں۔ تے فیر ہر سال دیندے جے ایتھے مرغا؟ نہیں، ایہہ پہلے سال ہی دتا ہے۔ تے کوئی کٹا کٹا، وچھا وچھا نہیں دیندے جی؟ نہیں، نہیں، کٹا کٹا حالے کوئی نہیں دتا۔ اچھا، پہلے ایتھے کسے دی منت پوری ہوئی؟ اگے جیہڑیاں ہن، اگے اوہ جوان تھی گئے، جیہڑے خوشیاں تھئیاں ہن۔ اچھا، اچھا۔ اوہ کہندے نیں پہلے منتاں پوریاں ہوئیاں نیں، اوہ تاں بندے وی جوان ہو گئے نیں۔ تے ایہہ اج اخیر یا تحفہ لے کے انہاں دے بچے آ گئے نیں نا، ہن انہاں دے بچیاں دیاں وت منیندے ودے آں۔ اچھا، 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 ٹھیک ہے۔ اچھا، تے تسی کتھوں آئے جے؟ اساں جی شاہدیال توں آئے آں۔ اوہ کتھے آ؟ پٹی بلندے چوں، پٹی بلندے دے نالوں۔ اچھا، اچھا۔ تے تہاڈی ہوئی کدی بابے ہوراں نال گل؟ کیہڑے بابے ہوراں؟ خواب خوب چ؟ نہیں، نہیں، کوئی نہیں۔ تہانوں انہاں بلایا ہووے؟ نہ، نہیں، نہیں، میں بندہ جھوٹ نہ مارے، بلا۔ اوہ جو آکھن مرغا میں نہیں لینا، وچھا وچھا لیو یا بکرا لیو فیر؟ نہیں، نہیں، ایہہ گل ساڈے نال کوئی نہیں۔ قبول فرما لیندے نیں؟ ہاں جی، بالکل۔ ایہہ جیہڑی چیز بندہ خوشی نال لیوے، اوہی قبول کرنی۔ اچھا، اچھا۔ کیویں فیلنگ ہوندی ہے، کیویں پتہ چلدا بئی ساڈی چیز قبول ہو گئی بابا جی نے؟ اساں اللہ دے راہ تے دیندے آں، اوہ سوہنے کول۔ ایہہ بھائی میرے مٹھا مال لے کے آئے نیں، اور نمکین مال لے کے آئے نیں، مٹھا مال لے کے آئے۔ ہاں جی، کی ناں ہے؟ عاطف نعیم۔ اک گل، جی ہاں، جی۔ تسی وی منت منی ہے؟ جی۔ اچھا، اچھا، السلام علیکم جی، تہاڈا کی ناں؟ وعلیکم السلام جی، وعلیکم۔ تسی کی ایتھے کردے جے؟ جی۔ تسی کیویں آئے؟ اسی بس زیارت کرن آئے آں۔ کیہڑی جگہ توں؟ جی ہاں، ایہہ شاہدیال کھوہ تے بھائی ہے میرا۔ اچھا، اچھا، تے تسی نہیں لیاندا کوئی بکرا بکرا؟ ہاں جی، نہیں، نہیں، بکرا اساں کوئی نہیں لیا۔ اچھا، تے ایہہ کدوں کو ذبح کرنا ہے؟ ایہہ انہاں دی مرضی ہے، جیہڑا ہی کرن پئے۔ تسی ایہہ کینوں دینا ہے؟ ایہہ ایتھے جیہڑا مزاور بیٹھا، اس دے ہتھے پکڑا۔ اچھا ناظرین، میں سمجھیا بئی میں وی ایتھے ککڑ کھا کے جاواں گا اج، لیکن ایہہ میرا خیال دیر ہے ککڑ ذبح ہون دے۔ ساڈے واسطے ہنے کرو چا، سانوں کیہڑی ٹینشن؟ بہت شکریہ بابا جی، بہت شکریہ۔ السلام علیکم دوستو، اسی اج ضلع لیہ، تحصیل چوبارہ، اونٹاں دی بہت وڈی منڈی، اونٹاں دا بہت وڈا میلہ، ایشیا دا سب توں وڈا میلہ، تے ایہہ بابے ہوراں دا مزار دربار شریف، ایتھے اسی حاضر ہوئے آں۔ بابے ہوراں دے مزار شریف دا ناں ہے سید عنایت شاہ بخاری۔ تے اسی ایتھوں دے گدی نشین جیہڑے نیں بابا جی، انہاں نال گل کرن دی کوشش کراں گے، جے سانوں ایہناں دی کوئی تاریخ دس سکن تاں۔ السلام علیکم بابا جی۔ جی، وعلیکم السلام۔ کنی عمر ہو گئی بابا جی؟ عمر ہے 80 سال۔ 80 سال، ماشاءاللہ۔ جی ہاں۔ تے کنی دیر توں تسی خدمت کر رہے ہو؟ 11 سال تھی گئے، میں کچھ نوکری دیندے ہیں۔ ایتھے؟ جی ہاں، دربار عنایت شاہ صاحب تے۔ اچھا۔ تسی ایہناں دی کی خدمت کردے جے تے اور تسی ایہناں دی کی کرامات بارے جی ہاں، اسی ساری جھاڑو برداری کردے ہیں۔ اچھا۔ زائرین کوں پانی پلیندے ہیں۔ اچھا۔ زائرین کوں روٹی کھانا کھویندے ہیں۔ اچھا، مینوں تسی نہیں روٹی پچھی نہ پانی پچھیا۔ جی ہاں۔ اچھا، ایتھے جیہڑے اوہ کبوتر رکھے نیں، جی ہاں۔ اوہ بڑے خوبصورت نیں۔ ایہہ ناظرین، اسی تہانوں کبوتر وی وکھانے بابے ہوراں دے۔ تے تسی ایہناں دی کوئی کرامات بارے جاندے جے؟ جی ہاں سائیں جی، کرامات ہے سائیں۔ ایہناں دے کی کرامات؟ ایہہ جناب دو بھیڈاں دے چھیڑو ہن۔ ہاں جی۔ اوہ بھیڈاں والے چریندے ہن۔ کری دے اتے ہک ماکھی لگی کھڑی ہئی۔ اچھا۔ انہاں ماکھی لاہی اے تے ہک آکھے ونج توں برتن چا کے آ، ایں ماکھی کوں نہ پینوں۔ اچھا۔ اوں آکھے میں ویندا پیا برتن چاوݨ، توں کھاویں نہیں۔ اوں آکھے میں نہ کھاساں، سائیں ضامن ہے، اچھا۔ میں نہ کھاساں۔ اوں کنڈ ولائی اے، اوں چک مارے ہک ماکھی کوں۔ اچھا۔ چک ایں ویلے موجود لگا پئے۔ اچھا۔ ماکھی آئی۔ بس ول آئے تاں اوندا ہیٹھلا ساہ ہیٹھ ہے، اتلا ساہ اتاں ہے۔ اوں آکھیا، بے ایمانا، بے ایمانگی کیتی وی۔ ہاں۔ ایہہ ماکھی ہئی تے پتھر بݨ ڳئے، کیوں بݨ ڳئے؟ اچھا۔ او الاݨا نہیں، آئے اتھاں معافی منگی نے، ڈٹھا ہے۔ تݙاں دی ماکھی دی جا تے پتھر ہے، ساری دنیا زیارتاں کریندی ہے، ایہہ سامݨے پئے۔ ایہہ ایندی کرامات ہے بھائی۔ ماشاءاللہ، یعنی اس نے امانت دے وچ خیانت کیتی۔ امانت تے خیانت کیتی ہے۔ تے مگروں آ کے شہد کھان دی کوشش کیتی۔ جی ہاں۔ اگر میں پنجابی تہانوں سمجھا سکاں تاں۔ جی ہاں۔ تے اوہنے فیر بد دعا دے دتی۔ بد دعا، جی ہاں۔ اچھا، بہت مہربانی۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ کیا نام ہے آپ کا؟ جی، میرا نام خالد خیال۔ اچھا، میرا خیال ہے تسی سرائیکی گل کرو۔ جی، سرائیکی۔ کیونکہ تہاڈا ضلع سرائیکی ہے تے اسی تہاڈے کول سرائیکی سنن دی کوشش کرنے آں۔ ضرور جی، ضرور۔ تے تسی جناب ایتھے زیارت واسطے آئے جی؟ نہیں، ایہہ اپنا گھر ہے، اپنے بزرگ نیں۔ اچھا، ایہناں دا مطلب، ایہناں دی اولاد وچوں اسی۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، تسی سید زادے جی۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہناں دے بزرگاں دی کوئی کرامت دسو فیر۔ بزرگاں دی پہلی کرامت تاں ایتھے، جیویں تسی دربار دے کیمرہ ایس سائیڈ تے لے کے آؤ۔ دربار دے اندر جاؤ نا جیویں، جی۔ بلکہ تسی گئے ہونے آ۔ میں گیا جی۔ تے اوتھے اک پتھر پیا ہے۔ اچھا جی۔ اوہ اگر تسی نہیں دیکھیا تاں میں تہاڈے نال جا کے دوبارہ دکھا سکدا۔ اسی ضرور پتھر ویکھاں، اوہدی تھوڑی کرامت دسو، پتھر بعد وچ۔ ایہہ جیہڑے بابے ہونا سی نا، ہاں جی۔ ایہہ جیویں عام گھراں دے وچ یا دیہاتاں دے دیکھدے ہو سی بھئی شہد والا چھتا لگدا ہے۔ شہد والا چھتا۔ بابے ہونا اونٹ چرا رہے سی اس ٹائم۔ سرائیکی چ گل کرو، مینوں سمجھ آ رہی۔ اچھا۔ ہاں، تھوڑی اچی آواز نال گل۔ تے اوں ٹائم بابے ہونی اونٹ چریندے پئے ہن۔ اچھا۔ تے انہاں شہد، جیویں پیاس لگی ہے یا اوں ٹائم بھئی اتنی خوراک تاں ہوندی کون ہئی۔ ہاں جی۔ تے بابے ہونی شہد دا چھتا لاہیا تے ہک بیا آ گیا آدمی نا۔ اچھا۔ اوکوں آکھنا، یار بھئی توں ایندا خیال کر۔ تے میں جیہڑا نا اوہ اونٹ ڈاچیاں گئے ودے نے، انہاں کوں ذرا کلوز کیتی، اکٹھا کیتی آواں۔ اکٹھا کر لئیے۔ تے بس اوہ اوندے دماغ تے آ گئی بھئی بابے جی ہونی تاں آپے ولسن پئے۔ بابے ہور چلے گئے، مگروں کھا چھڈاں۔ ہاں، بابے ہونی آپے ولسن پئے۔ اچھا، اچھا۔ بس اوہ جیویں اوہ چک مارے تے اوہ اتھے پتھر بن گیا۔ اوہ بندہ ہی پتھر بن گیا؟ نہیں، بندہ پتھر نہیں بنیا، اوہ جیہڑے شہد دے چھتے کوں اچھا، شہد دا چھتا پتھر بن گیا۔ اوہ پتھر بن گیا۔ جدوں یعنی اوہنے امانت چ خیانت کرن دی کوشش کیتی یا چوری کرن دی کوشش کیتی یا بے ایمانی کرن دی کوشش کیتی، تے اوہ شہد جیہڑا ہے اوہ پتھر بن گیا، چھتا شہد دا۔ بالکل۔ ہاں جی۔ تے بابے ہونی جیویں واپس آئے، ہاں جی۔ انہاں ڈٹھی اوندی صورتحال، انہاں وی اللہ توبہ کیتی، بابے ہونا وی انہاں کوں معاف کیتا۔ اچھا۔ تے اوہ پتھر جیہڑا ہے اوہ ایں ٹائم we مطلب ہے درگاہ تے موجود۔ ناظرین، اسی تہانوں پتھر وکھانے آں جی۔ ہاں۔ آؤ جی، پتھر وکھا دیو۔ جی۔ ایہہ ساڈے اندازے مطابق تاں 200 سال توں وی پہلے دی بات ہے۔ 200 سال توں پہلے دی بات ہے۔ بالکل، بالکل۔ تے انہاں دی کوئی کرامات دسو۔ انہاں دے کرامات ایویں ہن کہ ایہہ اتھاں ڈاچاں ہوئیاں ہن، اتھاں پہلے توں باہیاں ہن۔ ہاں جی۔ اوندے بعد اوہ کھیر کونے ہوندا، انہاں وت آکھیا بھئی ایہہ ڈاچی دودھ دیسی۔ ایتھے، ادھر آ جاؤ اگے۔ اچھا، ادھر۔ بابے ہونی آکھا، اوہ بندے اوں ویلے جنگل ہوندا، چرواہا آ گئے بھئی ساڈے کول ہے کوئی نہ، پانی کوئی نہیں، دودھ کوئی نہیں۔ اچھا۔ کشے کوئی نہیں، انہاں آکھا جیہڑی ڈاچی بیٹھی ہے، ایہہ وی دودھ دیسی۔ ڈاچیاں کھیر نہیں دیندیاں سی؟ نہیں، نہیں، نہیں دیندیاں سی۔ اچھا، ایہہ بزرگاں کول آئے؟ جی بالکل، ایہہ بزرگاں کول آئے۔ بابے ہونی آکھا بھئی جیہڑے ڈاچیاں تھوڑے بیٹھے نے، اتھاں ونج کے اج تک 200 سال توں پہلے ہک لشاری، مطلب ہے کہ بلوچ ہن پئے۔ ہاں جی۔ اوہ ہمیشہ توں آندے ہن، اوہ اتھاں آ کے ہن بمعہ فیملی، اوہ اتھاں میلے دے وچ آندے ہن، انہاں دے بزرگ ہن جیہڑے اس ویلے اوہ آئے ہن اتھاں، اچھا۔ بابے ہونا کول۔ اچھا۔ ایہہ تقریباً 200 سال تھی گئے، بزرگ ڈسیندے ہن کتنا عرصہ تھی گئے، ہن ولا جیہڑے گئے ڈاچاں دودھ دتا۔ اچھا۔ اوندے بعد جیہڑی گل بابے ہونی کریندے ہن، اوہی ہوندی ہے۔ ایہہ بابے ہونی، بابا عنایت والی ولایت، ایہہ بہت بڑی گدی ہے سر۔ انہاں دے والد دا ناں؟ ناں، والد دا ناں نہیں پتہ۔ اچھا، یعنی تسی انہاں بزرگاں نوں جاندے جے۔ بس۔ تے انہاں دی ایہہ کرامات ہے، یعنی کہ انہاں نے دودھ ڈاچیاں نہیں دیندیاں سی؟ اج تک انہاں کول ڈاچیاں تے اٹھ اج تک موجود ہن، مطلب کہ اوویں آندے پئے۔ ناظرین، بھائی نے ناں کی دسیا؟ ناصر حسین۔ بھائی ناصر حسین نے سانوں دسیا کہ بابے ہوری جیہڑے نا، ایہہ انہاں دی ایہہ کرامات ہے کہ جدوں ایتھے بالکل لوگ آندے سی، مسافر لوگ، انہاں دیاں ڈاچیاں سی تے اوہ جنگل ہوندا سی تے جنگل دے وچ برسات نہ ہون دی وجہ توں خشک سالی آ گئی سی۔ خشک سالی دی وجہ توں جیہڑے جانور سی نا، اونٹنیاں دودھ نہیں دیندیاں سی۔ تے اوہ بابے ہوراں کول آئے تے انہاں آ کے گزارش کیتی تے بابے ہوراں نے فیر ماشاءاللہ دعا دتی۔ تے اودوں توں لے کے 200 سال توں یا اس توں وی زیادہ عرصہ ہو گیا ہے، اج وی سلسلہ جاری ہے۔ میں باہر ویکھ کے آیا، ہزاراں دی تعداد چ اونٹ تے اونٹنیاں اج وی ایتھے موجود نیں۔ اور ایہہ کنے دن میلہ لگدا جی؟ ایہہ تقریباً ہک، اونویں تاں اٹھاں کوں آئے ہوئے 15 ڈینہہ تھی گئے ہن، 10 جیہڑے بئے کھڑسن، لیکن میلہ 3-4 دناں بعد ختم تھی ویسی۔ تقریباً 1 مہینہ اگر اساں کہیے۔ جی بالکل، 1 مہینہ۔ اچھا۔ بالکل، جیہڑے اٹھ اکٹھے تھیندے رہ ویندے ہن، آندے رہ ویندے ہن، ڈاچیاں، اٹھ۔ اچھا۔ جی ہاں، میلہ 3-4 ڈینہاں دا ہوندا ہے، پہلے وکرانا شروع تھی ویندے۔ صحیح، صحیح۔ جی ہاں۔ او سائیڈ تے آئیے۔ ادھر، ادھر لے آؤ جی، کیمرہ ادھر لے کے۔ ادھر، ادھر، اب اس سائیڈ۔ لو ناظرین، ایہہ اوہ پتھر ہے۔ ایہہ جی اوہ پتھر ہے، ایہہ میں چاہواں گا کہ تہاڈا کیمرہ مین، میں ذرا اینوں روشنی چ وکھا دئیے باہر۔ ہاں، روشنی چ وی دکھا سکدے ہو تے بلکہ ایندے سارے سائیڈاں تساں دیکھو نا۔ ہاں جی۔ ایندے وچ باقاعدہ جیویں ہک شہد دا چھتا ہوندا ہے۔ ہاں جی۔ ایہہ وت جیویں وقت گزردا گیا، کیونکہ ایہہ تاں بہت پرانی گل ہے۔ ایہہ جیہڑی کرامت ظاہر ہوئی بابا جی دی، جی۔ اینوں کنی دیر ہو گئی؟ ایہہ تقریباً وی اکا نہ ہووے تاں تقریباً 200 سال تاں ٹھیک ہے۔ ناظرین، مینوں بڑی حیرت ہو رہی ہے سن کے، 200 سال توں ایہہ پتھر موجود ہے تے بابا جی دی ایہہ کرامت ظاہر ہوئی سی ایتھوں، تے ایہہ بھائی ہوری سانوں دسدے پئے نیں۔ ایہہ ہن ایہہ تہاڈے کول ہے جی گدی؟ ایہہ بس مطلب ہے کہ برادری ساڈی ہے جیہڑی، اکو کوشش ہے، جتھے وی ایہنے گھر میں، مطلب ہے جتنے وی اتھے گھر ہن نا سارے، جی، جی۔ مطلب ایہہ سارے، مطلب ہے کہ اپنے اپنے حصے دا۔ یعنی حصے دار نیں۔ جی، جی۔ صحیح۔ لو جی، بہت شکریہ، تسیں سانوں وقت دتا ہے۔ جی، ضرور۔ بہت مہربانی۔ اچھا ناظرین، تسیں پتھر ویکھیا ہے، بابے دی کرامت ویکھی ہے، جیہڑا شہد دا چھتا پتھر بن گیا سی، اوہ وی تسیں ویکھیا ہے۔ امید کرنے آں ساڈی ایہہ ویڈیو تہانوں بہت اچھی لگی ہووے گی۔ ایہنوں لائک تے شیئر کر دیا کرو۔ سانوں اودوں خوشی ہوندی جدوں تسیں سانوں کمنٹ پاس کردے جے یا لائک تے شیئر کردے جے۔ ہاٹ انفو چینل، محمد نبیل ضیاء۔ السلام علیکم۔